آرباد سلطان نے فرمایا ایک جاگن ایک جاگ نہ جانن ایک جاگ دیاں بھی ستے کی ہویا جے گھگ جاگے جیڑا لیندا عیسیٰ اٹھے ایک سٹیائی یا واصل ہوئے ایک جاگ دیاں بھی اٹھے نام فقیر باہو جنہ کھو پریم دے جتے نام فقیر تینا دا باہو جنہ کھو پریم دے جتے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ پرانے وقتوں دے اندر ایک گناہگار سی ساری زندگی گناہ چ گزر گئی جدو دا آخری ویلا آیا نا انہیں اپنے پترہ نو بلا کے آکھیا کہ جدو میں مر جاواں تے مینوں دفن نہ کرے آجے بلکہ مینوں اگ لگا کے میری خاک بنا دیو کہہ لگا کہ میری خاک بنا کے تے ادھی خاک ہوا چ اڑا دینا تے ادھی سمندر چ بہا دینا پترہ نے پوچھا کہ ابا جی وجہ کی ہے کہہ لگا کہ میں گناہ بڑے کیتے نے تے مینوں جے رب نے پوچھ لیا کہ کیوں کیتے تھے کی جواب دیواں گا اس واسطے میری خاک نو سمندر سے بہا دیو تے ہوا چ اڑا دیو کتھے رب میری خاک کٹھی کر کے کتھے مینوں دوبارہ بناوے گا اللہ فرماتا کل یحیی الذی انشأها اول مرہ وہو بکل خلق علیم فرمایا جیڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے او رب بندے نو دوجی بار بھی بنا سکدا ہے او دے پترہ نے او دی خاک بنا کے تے ادھی ہوا چڑا دیتی تے ادھی سمندر چ بہا دیتی اللہ نے فرمایا اے ہوا ذرا ادھی خاک نو کٹھا کر پانی نو فرمایا کہ ادھی خاک کٹھی کر جب خاک کٹھی ہوگی تے اللہ نے فرمایا کم بھی اذنی اٹھ میرے حکم دے نال بندہ بن جا او دوبارہ انسان بن کے اللہ دی بارگاہ چ جدوں کھڑا ہویا نا تے اللہ نے فرمایا دس انج کیوں کیتا تے رو کے کہنے لگا ایسے گلوں ہی تے ڈردا سا ایسے گلوں ہی تے ڈر کے کیتا کہ جب پوچھ لیا کیوں کیتا تو کی جواب دیواں گا اللہ فرمایا ڈر گیا کہنے لگا ڈر گیا اللہ فرمایا تے تو آ نہیں سنیا کہ جڑا ڈر جے مانو دو جنتاں عطا کر اللہ فرمایا جا میں تینوں دو جنتاں عطا کیتیاں کیونکہ تو ڈر گیا ہے والی من خاف مقام ربہ جنتان جڑا ڈر جائے رب نو دو جنتاں عطا کر دائے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے اج دی رات ہے رب کولوں ڈرن دی رات نالے عرضہ کرن دی رات رحمت دا اے دریا الہی ہر دم بگدا تیرا قدرہ بخشے میں نو تے کم بن جا تئی میرا ایک قدرہ بخشے میں نو تے کم بن جا تئی میرا اور امید نہ کوئی اس صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اس صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا
ہوئی۔ حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان او دا چہرہ بڑا حسین بڑا سونا نوجوان حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے پیچھے مسجد نبی چ نماز پڑھنا دا سی، 5 وقت دا با جماعت نمازی، بڑا متقی بڑا پرہیزگار نوجوان۔ میری ملت دے نوجوانوں، رب کسے چیز دا اینا انتظار نہیں کردا جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردا ہے۔ رب انتظار کردا ہے کہ نوجوان توبہ کر لے۔ میری بارگاہ چاہیے در جوانی توبہ کردن شیوائے پیمبری، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار۔ نوجوانی چو توبہ کرنا یہ نبیان دا شیوہ ہے، یہ نبیان دا کام ہے۔ نوجوان بڑا متقی بڑا پرہیزگار، نوجوانوں انہیں مسجد نبی والجدو نماز پڑھنا ہونا نا تے رستے چے ایک عورت، اس عورت دی اس چہرے تے نگاہ پہ گئی تو انہیں ویکھیا بڑا سونا نوجوان ہے۔ عورت دی نیت چ فطور آ گیا، انہیں اپنی نوکرانی نو آکھیا کہ کسی دن اس نوجوان نو گھر لے کے آ۔ نوجوان نماز پڑھ جا رہے تھے، نوکرانی دروازے چ کھڑی تھی، انہوں کہنے لگی کہ ساڑھے گھر اندر چور آ گیا ہے تے گھر وچ مرد کوئی نہیں تھے، ذرا چور نو باہر نکالیا جے۔ وہ نوجوان اندر گیا تو اس عورت نے کنڈی لگا لی، تالا لگا لیا۔ وہ عورت جدو جو ہی نوجوان دے قریب آئی نا، وہ نوجوان چیخ مار کے بے ہوش ہو گیا، رب کو ڈر گیا۔ ایسا وہ سینے چ اللہ دا خوف آیا کہ چیخ ماری تے بے ہوش ہو گیا۔ یاد رکھے وہ نیک او نہیں ہوندا جیڑا محفل وچ تے لوکاں دے سامنے نیک ہوے، نیک او ہوندا جیڑا کلا بیٹھا تنہائی چ بھی نیک ہوے۔ اج دی رات دا میرا پیغام ہے میری ملت دے نوجوانوں، اپنی تنہائیاں نو پاک کرو، اپنے جگراتے، صرف جگراتے نہیں، اپنی نینداں نو پاک کرو، نیند پاک کرو، اپنی تنہائیاں پاک کرو۔ میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے۔ تنہائی دی نیکی انسان نو کمال تے پہنچا دیندی ہے۔ میں جملہ دوبارہ کہہ لگا، تنہائی دی نیکی انسان نو کمال تے پہنچا دیندی ہے، اور تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندی ہے۔ اپنی تنہائیاں پاک کرو۔ اے جڑے داتا صاحب رحمت اللہ علیہ نے ایویں ہی آکے کوئی دریائے راوی دے کنارے ڈیرے نہیں سن لائے۔ او بابا فرید نے دریا دے کنارے جا کے تے پاک پتن یعنی دریا دا کنارے اتھے جا کے ڈیرے نہیں سن لائے۔ اے پہاڑا چ چلے جاؤ تے کدھرے مہرہ شریف تے کدھرے مہری شریف کدھرے چورہ شریف۔ انہاں بابے جڑے پہاڑاں تے دریاواں دے کنارے جا کے ڈیرے لائے تے اللہ اللہ کیتے نا، وہ پتہ کیوں کیتے؟ تاکہ تنہائی چ رب رب کریے، کیونکہ تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیتی ہے۔ میری ملت دے نوجوانوں، اپنی تنہائیاں نو پاک کرو تے اپنے رب دی بارگاہ چ توبہ کر کے اپنے رب دا قرب پاؤ۔ وہ عورت جب نوجوان دے قریب آئی تو چیخ مار کے بے ہوش ہو گیا، وہ ڈر گئی، خوف زدہ ہو گئی۔ انہیں اپنی نوکرانی نہ مل کے نا اس نوجوان نو پکڑیا، اٹھایا تے گلی چ رکھ دیتا تے تالا لگا لیا، اندر کنڈی لگا لی۔ رات دا ویلا تے نوجوانوں اس نوجوان نو جدو نماز پڑھ کے گھر نہ گیا تو دا باپ انہوں ڈھونڈن واسطے گلیاں چ نکلیا۔ باپ وڈیرا ٹردا جدو گلی وچ آیا تے ویکھیا پتر بے ہوشی دی حالت گلی چ پیا۔ لوگاں نہ مل کے اس وڈیرے باپ نے اپنے پتر نو اٹھایا تے گھر لے گیا۔ او دا باپ نو اٹھا کے جدو گھر لے کے گیا نا، نوجوان تھوڑی دیر دے بعد جدو بچے نو ہوش آ گیا، بچے نو جڑے ویلے ہوش آیا، او تے باپ نے پوچھا بیٹا بے ہوش کیوں ہو گیا، نماز پڑھ کے گھر کیوں نہیں آیا؟ انہیں ساری داستان سنائی۔ جڑے ویلے داستان سنا دیا اس موقع پہ آیا، کہنے لگا پاپا عورت میرے قریب آئی، مینوں رب دا خوف آ گیا، پاپا میں چیخ ماری بے ہوش ہو گیا۔ ایک گل سنا دیا بچے نے پھر چیخ ماری، زمین تڑی گیا، دی روح برباد کر گئی، وہ نوجوان فوت ہو گیا۔ نوجوان مدینے والے دا جنازہ پڑھ کے رات نو دفن کر دیتا۔ ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، حضرت عمر فاروق نے فرمایا نوجوان نماز پڑھن کیوں نہیں آتا؟ عرض کی لاجپالا او تے فوت ہو گیا ہے۔ فرمایا مینوں جنازے
بلایا عرض کی رات ادھی ویلے انہوں دفن کیتا گیا آپ دے گھرے آئے او دی ساری داستان سنی او دی قبر تے انہوں ملن واسطے چلے گئے تے قبر تے جا کے فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ قبر کی آواز آئی عمر فاروق اللہ نے وعدہ پورا کیتا ہے انہیں مینوں دو ہی جنتاں دتیاں انہیں میں دو جنتا دیتیاں نے جیڑا ڈر جائے رب دا وعدہ انہوں میں دو جنتا دے مانگا دو جنتا دے مانگا او میری ملت دے نوجوانوں آج رات اللہ دے خوف دی رات خود کلو ڈر جامت دی رات اپنے رسے رب نو منامت دی رات اے جیڑا تیری میری اکھ دا اتھروے نہ آیا اے رب نو اینا پسند ہے نا روایات یہ چاہتا ہے کہ قیامت دے نے کو گناہگار نو حکم ہوئے گا دوزخ چلے جو او دوزخ وال ٹرے گا تو دی ایک اکھ دا وال رولا پا دے گا محشر دے میدان وچ تے رو رو کے آکھے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا اللہ فرمائے گا انہوں واپس لے آؤ وہ آوے گا کہ اللہ دی اکھ دے وال نو پوچھے گا شور کیوں مچائے کہنے لگا یا اللہ میں سنیا سی کہ جدی اکھ وچ ایک مکھی دے پر جنہ اتھرو اللہ دے خوف دا باہر آ جائے رب نو دوزخ وچ کدے نہیں بھیجے گا اللہ فرمائے گا ہاں میرا وعدہ ہے کہ او اکھ دا بال کہے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر میں گواہ ایک دن رویا سی تے اے دی اکھ وچ ایک اتھرو تیرے خوف دا میرے نال لٹکدا رہیا تے میں گلا ہو گیا تے وال آکھے گا یا اللہ یا اے بندے نو جنت ہے تے جے انہیں دوزخ وچ جانا ہے تے مینوں تے جنت وچ بھیجنا میں تے وال نال میں تے گلا ہو گیا سنا اتھرو نال اللہ فرمائے گا بندے نو جنت وچ لے جاؤ او جنت ول ٹرے گا تے محشر دے میدان چ رولے پے جان گے ویکھو ویکھو کڈا خوش بخت ہے او جنوں اکھ دا وال ہی بچا کے لے جاندا جے اے جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی تے مائیاں پتہ نہ دیوے تیل پا کے تے بتی انہوں ماچس دے نال یا دیا سلائی دے نال جلاندیاں سن تے گھر چ روشنی کر دیا سن تے جے تیل پائیے تے دیوا بل دے تے جے پانی پا دئیے نہیں بلدا گلی چیز نو اگ نہیں لگدی اج بھی اصول کوئی بھی چیز گلی ہوئے تو نو اگ نہیں لگدی اللہ والے فرماتے نے بندے جدو گل پکی جو ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگدی تو بھی کدرے اتھروان نال کدرے وضو نال گلا ہو کے جائیں تو بھی بچ گئے تمہیں گلا ہو کے جانا گلا ہو کے جا تینوں اگ نہ لگے تینوں بھی اگ تو بچا لیا جائے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے نے آپ فرماتے ہیں عید دا دن میں عید دی نماز پڑھ کے آ رہا تو چھوٹے چھوٹے بچے گلی وچ نا اخروٹ پہ کھیل دے نے جی میں بچے بنٹے کھیل دے نا ادو بنٹے نہیں سن ہوندے تے اخروٹ بچے اخروٹ نہ کھیل دے سن آپ فرماتے ہیں بچے دے قریب تو گزریا تے ایک چھوٹا جا بچہ گلی دی نکرے چ دیوار نہ لگ کے رو رہا آپ فرماتے ہیں میں نے خیال آیا کہ بچہ غریب بچہ ہے تے کل اخروٹ کوئی نہیں اس وجہ تو رو رہا ہے آپ دے قریب جا کے فرماتے ہیں بیٹا عید دا دنیا عید والے دن نہیں روئی دا آ میں تینوں اخروٹ لے کے دیواں تے تو بھی کھیل تے بچہ مالک بن دینار ول ویکھ کے کہنے لگا بابا جی اسی کو دنیا تے کھیڈن آیا کوئی کھیڈن آیا آپ اس بچے تے قریب بیٹھ گئے او دے چہرے تے متھے تے عجیب جہا نور ویکھ کے فرماندے نے بیٹا کدھر آیا تے بچہ کہنے لگا تو ہانوں نہیں پتا وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے فرمایا انسان تے جنات نو تے میں اپنی عبادت لئی پیدا کیتا سی تے عبادت کرنا ہے آپ دے قریب بیٹھ گئے تے فرمایا چھوٹا جہا بچہ بڑیاں راز دیاں گلاں کردا ہے او دے قریب بیٹھ کے فرمایا بیٹا رونا کیوں ہے کیوں رونا ہے کہنے لگا بابا جی میں قرآن مجید قاری صاحب کو پڑھ کے آیا قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے وہ آیت پڑھ کے پیا رونا فرمایا کیڑی آیت بیٹا جنہیں تینوں نکے جنوں رولا دیتا اس بچے نے وہ آیت پڑھی میں بھی پڑھا بے مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ بچہ کہنے لگا قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی اللہ نے رجا فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ
بالن انسان تے پتھر ہون گے تے بابا جی میں ڈر گیا بابا جی میں ڈر گیا ایک دن نبی کریم علیہ السلام مولا علی دے چھوٹے بھائی دے نال مکے دے پہاڑاں چوں گزرے فرمایا عقیل پیاس لگی ہے او پہاڑ نو جا کے کہہ کہ محمد عربی کہندے نے سانو پانی دے حضرت عقیل فرماتے نے میں پہاڑ کھل گیا تے جا کے آکھیا پہاڑ تے نو نبی کریم فرما رہے نے سانو پانی دے پہاڑ بھی جو آواز آئی حضور نبی پاک دا حکم تے میرے سر متھے تے پر آج نبی پاک نے میرے والو معذرت کریو پانی تے رب نے میرے چ بڑا رکھیا سی پر جس دن دی اے آیت اتری ہے نا فتقوا النار التی وقودها الناس والحجارہ ڈرو سا اگ کولو جدا بالن انسان تے پتھر ہون گے اس دن دا میں رو رو کے پانی مکا چھوڑیا اس دن دا میں رو رو کے پانی مکا چھوڑیا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ تسی کشمیر جاؤ نا شمالی علاقہ جاتے جاؤ تے اتھے تسی ویکھو کہ جگہ جگہ پانی پتھراں چوں نکلدا ہے چشمے جاری نے ادا مطلب ہے پتھراں چوں پانی نکلدا ہے قرآن بھی کہندا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ اللہ بھی قرآن چ کہندا پتھراں چوں نہراں نکل آندیاں نے کہ پتھر چو پانی نکل آئے تے او بندہ پتھر نالو زیادہ سخت نہیں جدی اکھ وچوں رب دے خوف دا اتھرو ہی نہ نکلے او تے پتھر ہو گیا او جدی اکھ چوں آنسو ہی نہ نکلے پتھراں چوں تے پانی نکل آوے او بچہ کہنے لگا میں قاری صاحب کو آیت پڑھ کے آیا کہ انسان تے پتھر اگ دا بالن بنن گے آپ رو کے فرمان لگے پتر تو تے چھوٹا جا بچہ تو کیڑا کو گناہ کیتا ہے تو کیوں رونا ہے بچہ کہنے لگا پاپا جی میں نے تو سلیہ نہ دیا جائے کہنے لگا کی ہویا جے میں نکانا گناہ کیتا ہی کوئی نہیں کہنے لگا میں جدو صبح مدرسے جانا ہوں میری امی میرے واسطے ناشتہ بنا دی آئی میری ماں چولہے دے اندر موٹیاں موٹیاں بڑیاں لکڑیاں لگا دی آئی انہاں نو اگ نہیں لگدی میری ماں چھوٹیاں لکڑیاں پکڑ کے وچ رکھ دی آئی پہلے نکیاں لکڑیاں نو اگ لگ جاندی آئی پھر بڑیاں نو اگ لگ جاندی ہے بچہ رو کے کہنے لگا مالک بن دینار میں بھی یہ سوچ کے پیا رونا ہوں جدو قیامت دیاڑے اللہ نے فرعون تے نمرود ورگیاں ابو جہل ابو لہب ورگے بڑے کافراں نو دوزخ وچ سٹنا ہے انہاں نو اگ نہ لگی رب میرے ورگے نکے نکے بچیاں نو پھڑ کے پہلے نہ سٹ دے میں بچے نے نہ آکھیا نالے چیخ مار کے رو پیا نالے بچہ دوڑدا جاندا نالے روندا ہو جاندا ہے مالک بھی دینار فرماندے نے میریاں بھی چیخاں نکل گئیاں جدو تھوڑی دیر گزر گئی اٹھ کے بچیاں دے قریب آئے فرماندے نے بچے بچہ کون سی بچے کہنے لگے او سیداں دا بچہ ہوئے او نبی پاک دی آل ہے نبی کریم دا بچہ سیداں دا بچہ ہے مالک بھی دینار فرمان لگے مینوں پہلے ہی لگدا سی کسے چنگے درخت دا پھل لگدا چنگے درخت دا پھل پہ لگدا سی نکا جا ہو کے جیڑا ڈر جائے انہوں بڑا ہی پسند ہے جیڑا دے کلو ڈر جائے آدم نو اللہ نے فرمایا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ او درخت قریب نہ جاوی تے شیطان نو آکھیا جھک جا سجدہ کر آدم نے بھی ایک حکم دیتا تے شیطان نے بھی ایک حکم دیتا آدم نے بھی پورا نہ کیتا وہ بھی درخت قریب ٹر گئے تے شیطان نے بھی پورا نہ کیتا سجدہ انہیں بھی نہ کیتا پر آدم ڈر گئے تے شیطان آکڑ گیا یہ دا مطلب ہے جڑا ڈر جائے وہی آدم ہے تے جڑا آکڑ جائے وہی شیطان ہے وہی ابلیس ہے جڑا ڈر جائے وہی آدم ہے جڑا آکڑ جائے وہی شیطان ہے بندہ جدو گناہ کر کے رب کو لاؤں نا تے رب فرماندا ویکھو ویکھو فرشتیو انہوں پتہ جے کہ میں ہی معافی دینی ہے
کدے غور کیتا جے چھوٹا جا بچہ ہوئے نا ماں نو مارے نا وہ نالے روندا ہے نالے مار کھاندا ہے تے نالے ماں دی گودی چی وڑدا ہے کیوں انہوں پتہ ہوندہ ماریا بھی ماں میں چپ بھی ماں ہی کرانا ہے جدو بندہ گناہ کر کے رب کو لاؤندہ تے رب فرماندہ فرشتے ویکھو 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 انہوں پتہ جے گناہ بھی میرا ہی کیتا تے معاف بھی میں ہی کرنا ہے ویکھو میرے کو لیا ہی جاندہ جے انہوں پتہ معاف میں ہی کرنا ہے اج شیطان انسان دے ذہن چ وسوسات ڈال دے کہ نوجوانہ کل گناہ کر کے توبہ کی تھی اج پھر گناہ کر لیا ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہی ہن نہ جائیں اللہ فرماندا بندہ شیطان دے آنکھیں لگ کے کدھر میرا بوہا نہ چھڑ دیویں اللہ فرماندا گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی فرماندہ تو آ جایا کر آکے معافی مانگ لیا کر میرے آقا نے فرمایا آدم دی ساری اولاد گناہ گارے سوائے انبیاء تو ساری اولاد گناہ گارے پر حضور نے فرمایا چنگا گناہ گار ہوئے جڑا گناہ کر کے توبہ کر لے نبی کریم نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے وہ انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں جو میں گناہ کیتا ہی نہیں او ستویں کوٹھڑی 7 تالے تے زلیخا حضرت یوسف نو لے گئی 7 تالے لگا دیتے ایسی عاشق کہ سال دے 365 دن تے 365 نے سوٹ حضرت یوسف دے سلوائے روزانہ اتنا قیمتی سوٹ حضرت یوسف نے نواں پہنا دیئے یوسف سوٹ اتار دینے تے انہاں دے سر تو وار کے کسے نو دے چھڑ دیئے یوسف دا صدقہ دے چھڑ دیئے مفسرین فرماد نے ایسا انہیں عشق کیتا کہ زبان نال تے ہر ویلے یوسف یوسف کر دی سی پر کدے انہوں چوٹ لگ دی سی نا تے او دے جسم وچوں جڑا خون دا قطرہ ڈگدا سی او دے وچوں بھی آواز ہوندی سی یوسف یوسف 7ویں کوٹھڑی چ لے گئی وقت دی ملکہ دھرتی تے اودے نال خوبصورت عورت اس زمانے چ کوئی نہیں سی تے یوسف نال حسین مرد کوئی نہیں سی وقت دی ملکہ ہوئے عشق بھی کر دی ہوئے 7ویں کوٹھڑی چ لے گئے دوپٹہ اتاریا تے دوپٹہ اتار کے اس طرح سٹیا تے اوتھے سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگے زلیخا یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہہ لگی یہ میرا معبود ہے میں دی عبادت کرنی ہے میں گناہ کر لگی ہاں دوپٹہ دیتا ہے پردہ کیتا ہے کہ میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پہ ویکھدا پر میرا رب پہ ویکھدا ہے میرا رب پہ ویکھدا ہے ہن اگے قرآن دا رنگ ویکھ اللہ فرماتا وغلقت الابواب وقالت حیت لک اللہ نے فرمایا جب انہیں دروازے بند کر لے تے تالے لگا کے نہ تے کہنے لگی وقالت حیت لک بے یوسف جلدی کر تنہائی ہوئے 7ویں کوٹھڑی ہوئے ویکھن والا بھی کوئی نہ ہوئے عورت دوپٹہ اتار کے قریب آ کے قالت حیت لک اس یوسف دی پاکیز کی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ کڈا سونا یوسف نے جملہ دیتا کہ جدو کدے انج دا موقع آ جائے فوراً اپنے آپ نو اللہ دی پناہ دے دیا کرو جد بچنا تو اس ویلے اعوذ باللہ من الشیطان الرجیم اس ویلے آکھیا قال معاذ اللہ اللہ دی پناہ اپنے آپ نو فوراً گناہ کرن دے ویلے اللہ دی پناہ چ دے دیا کرو تاکہ بچ جاؤ ہن اگے قرآن ایک رنگ پیش کیتا میں پڑھا قرآن میں آج دی تقریر ساری نوجوانوں سنا کے چلیا میری تقریر بلکہ میری زندگی دیا ساریاں تقریرہ ہیں نہیں نوجوانہ دے نام میرا دل کر دے میں اپنی ملت دے نوجوانوں سینے چو حضور دے عشق دا ایک چھوٹا جا دیوہ بال کے دے جاواں تے اے دیوہ بال جائے نا تے میاں صاحب فرماتے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ اے دیوہ بال جائے تے بندہ زمین دے تھلے بھی ٹر جائے تے قبر چوی چانن ہو جاتا ہے اللہ نے رجاب فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ
پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ. یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے. او اللہ دی دلیل کی ہے جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی آپ نے گھبرا کے دیوار ول ویکھیا. دیوار وچ آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے. انہوں نے اپنے دلدہ کے نیچے انگلی دبائی ہے. نل فرما دے نے پترا نبی ہے, پتر بھی نبی رائے, گناہ نہ کری نبیان دی فرشت جو نکل جائے گا. فرمایا یوسف پترا دوڑ جاؤ, پترا دوڑ جاؤ, پترا دوڑ جاؤ. یوسف دروازے وال دوڑ پہ, تالے ٹوٹ دے جا رہے, دروازے کھل دے جا رہے. پتہ لگیا سائیں جو دے آن پچانے آئی جاندے. بچانا جاندے اور یوسف تے ستویں کوٹھڑی چ مصر وچ نے تے یعقوب تے کنان وچ نے. کتھے کنان تے کتھے مصر, اور سائیں آ گئے تے آکھیا دوڑ جا. اے تسی عقل مند تے سمجھدار پڑھے لکھے بیٹھے ہو, کسے بندے نو کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ آکھے دوڑ جاؤ, او دروازے وال دوڑے گا نہیں نا. انہوں پتہ تالا لگے. پر یوسف نو سائیں آکھیا دوڑ جاتے, وہ تالے لگے دروازے والی دوڑے. پتہ کیوں؟ کدے غور کیتا جے کہ بچے نو کوئی ہواچ اچھالے تے بچہ روندہ ہے, ماں اچھالے تے بچہ ہسدہ ہے. حالا وہ بھی اچھال رہے تھے, ماں بھی اچھال رہی, پر لوگاں واری بچہ روندہ تے ماں واری ہسدہ. کیوں؟ بچے نو اپنی ماں تے یقین ہوندہ میری امی نے میں نو ڈگر نہیں دینا. یوسف نو سائیاں تے مان سی سائیاں ڈگر نہیں دینا. سائیاں نہیں ڈگر دیتا, سائیاں نہیں ڈگر دیتا. یوسف دروازے وال دوڑے, تالے ٹوٹ گئے, دروازے کھل گئے. جدو آخری دروازے دیواری آئی تے تالا ٹوٹیا تے یوسف باہر نکلنے لگے تے زلیخا نے پیچھے پکڑ کے جدو کھینچیا تے یوسف دی قمیض پھٹ گئی. باہر آئی تے دیکھیا تے زلیخا دا شوہر کھڑے. انہیں شک دی نگاہ نہ یوسف تے زلیخا وال ویکھیا کہ ایک کمرے چو دو میں نکل رہے. زلیخا نے اس طرح کر کے یوسف والی اشارہ کر دیتا تے الزام یوسف تے لگا دیتا, کہنے لگی انہیں میرے تے حملہ کیتا ہے. یوسف نے کہا کہ غلط میرے تے آگئے. قریب ایک پگھوڑا سی تے پگھوڑے چند دن دا بچہ جھولا پہ جھولے. زلیخا نے یوسف والی اشارہ کیتا تے یوسف نے بچے والی اشارہ کر کے کہا بچے بول دس کون سچ ہے, دس کون سچ ہے. وہ چند دن دا بچہ پنگھوڑے چ بول کے کہنے لگا جی قمیض اگو پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے, جی قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے. کیونکہ جے سامنے تو پھٹی ہے تے پھر یوسف نے حملہ معاذ اللہ کیتا ہے تے زلیخا نے اپنے بچان دی قمیض پھاڑی ہے. تے جے قمیض پچھو پھٹی ہے تے دا مطلب یوسف دوڑے ہے, زلیخا پچھو پھڑے ہے. عزیز مصر زلیخا دے شوہر نے ویکھا قمیض پچھو پھٹی, انہوں پتہ چل گیا زلیخا جھوٹی یوسف سچا ہے. پر پھر بھی انہیں یوسف علیہ السلام نو جیل چ قید کر دیتا. 12 سال جیل چ رہے. جدو جیل چ نکلے تے وقت دے بادشاہ مصر دے بادشاہ بنے. 7 سال مصر چ قحط پہ گیا, لوگوں نو کھان نو لقمہ نہ ملے. لوگ یوسف کو لاگے کہ گندم دیو, فرما کو قیمت دیو میں تو انہوں گندم دیو. انہوں اپنے سونے چاندی جمع کرا دیتے تے گندم لے گئے. اگلے سال آئے حضور گندم دیو, فرما قیمت دیو. انہوں نے ساڑیاں زمینہ رکھ لو تے گندم دے دیو. زمینہ بھی رکھ لیا, گندم دے دی. تیسرے سال پھر آئے, فرما کچھ دیو نا تے پھر گندم دیوا. انہوں نے زیور بھی چلے گئے, زمین بھی چلے گئی, ساڑھے انہوں گھر رکھ لو. آپ نے گھر بھی رکھ لے, گندم دے دیتی. چوتھے سال پھر آگے حضور گندم دیو, فرما قیمت دیو. کہہ لگے کچھ بھی نہیں ہے, فرما کچھ دیو گے تے پھر دیواں گا. مصر دے لوگ اپنے چھوٹے چھوٹے بچے لے کے آگئے تے کہنے لگے انہوں غلام بنا لو تے سانو کھانوں کچھ دے دو. یوسف نے انہوں دے بچے غلام بنا کے انہوں گندم دیتی. تو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے ویچیا سی نا, جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دیواں مینوں یوسف دا رب کون آکھے. اور رب بڑی غیرت والا ہے.
اور رب بڑی غیرت والے جدو 7ویں سال گندم لینا آئے نا تے ایک نوجوان آیا تو انہیں آکھیا میرے گھر دے 20 افراد نے تے میں میرے حصے دی گندم دیو. آپ نے انہوں 20 بندیاں دا کھانا دیتا پورے سال دا. انہیں آکھیا حضور انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا. آپ نے فرمایا بھائی جنہ تیرا حصہ بندہ میں تینوں دے دیتا ہے اپنا حصہ لے جا. انہیں عرض کی تھی حضور میرے انہیں نہ گزارا نہیں ہونا. فرمایا اس تو زیادہ میں تینوں نہیں دے سکتا اصول دے خلاف ہے. انہیں عرض کی تھی حضور جڑی میں تینوں گل سنانی ہے نا وہ گل سن کے تسا میں میری مرضی دا دینا ہے. فرمایا سنا. کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی سی. فرمایا یاد ہے. زلیخا تواڈی قمیض پکڑ لی. فرمایا یاد ہے. پھر قمیض پھٹ گئی. فرمایا یاد ہے. یاد ہے پھر پنگوڑے چ ایک بچہ سی. فرمایا یاد ہے. تسا اشارہ کیتا تو بچہ بولیا. یاد ہے. انہیں تواڈی گواہی دیتی. فرمایا یاد ہے. کہنے لگا وہ بچہ میں ہی ہوں. وہ بچہ میں ہی ہوں. یوسف نے تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو. خزانے دے بوئے کھول کے فرمایا جو لینا ہی لے جاؤ. وہ جدو اپنی مرضی دا لے کے ٹریا اللہ فرمایا یوسف جڑیاں تیریاں گواہیاں دے وے انہوں تو او دی مرضی دا دینا ہے. فرمایا جڑا میریاں گواہیاں دے وے انہوں فرمایا اپنی مرضی دا دینا. پھر جڑا میریاں پاکیزگی دیاں گواہیاں دے وے میں انہوں اپنی مرضی دا عطا کرنا. میری ملت دے نوجوانوں گھاٹے دے سودے نہ کرے ہو. اپنے رب نہ لو لگا کے رکھے آجے. اپنے مالک نہ لو لگا کے رکھو. ایک دن دنیا تو ٹر جانا ہے. تو انہوں ویزا لگ جے امریکہ دا عرب دا مدینہ شریف دا اللہ کرے سارے دا تے اتھے پردیس سے جا کے کمائی نہ کرے تے سو کے آ جائے تے وقت ضائع کر کے آ جائے تے باپ پتہ کی کہندے پیسے بھی ضائع کر رہے تے زندگی بھی ضائع کر رہے. یہ دا مطلب ہے پردیس تے کمائی کرن جائی دے نا. اے جڑی دنیا تے تو آیا نا اے تیرا دیس نہیں. دیس تیرا کوئی ہو رہے ہو تو واپس جانا ہے. اے تے پردیس آیا کمائی کرن. اتھے کوئی عملان دی کمائی کرنا ہے. جے اتھے ساؤں کے ٹر گئے پھر اتھے دی زندگی اوکھی ہو جائے گی. اتھو کمائی کر کر کے اتھے بھیجی جا. جدو اتھے جائیں گا پھر سکھ دی زندگی. اتھے کمائی کرن پردیس آئے ہیں. اسی پردیسی ساڑا وطن دوراڈا. اسی پردیسی ساڑا وطن دوراڈا. باہو دم دم غم سوایا ہو. میری ملت ہے نوجوانوں اس سے ایسی پردیس آیا ساڑا وطن بڑی دور ہے. پتہ نہیں کیڑے ویلے آرڈر آ جانے نے کیڑے ویلے حکم آ جانے تے بکل مار کے ٹرنا پہ جانا ہے. کسے نہیں پوچھنا کہ تیرے کل ویلا ہے کہ نہیں اجے جوانی ہے کہ نہیں. ورنہ کئی ایسے جاؤ قبرستان دا اجرات ایک چکر لگا کے او حضور دی سنت اجرات قبرستان جانا. جا قبرستان جا کے چکر لگا کے آ. تیرے برگے لکھا ماما دے لال اتھے لیٹے نہیں جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دین دے. آج انہاں کی قبر تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں. آج انہاں لی دعا کرن والا بھی کوئی نہیں. جاؤ جا کے قبرستان دے چکر لگا کے تے آؤ. عارفان دے سلطان نے فرمایا اے دنیا فرما دینے عدیلان اس دنیا تے پوری دنیا دارا اوج نہ مالک دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا میواں کھولو پتر گہاوے پٹ دنیا بکارا اوج نہ ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہار. جڑی کو رات بچ گئی نہ ہوں جا کے مسجد دے اندر 2 رکعت نماز نفل پڑھو اپنے رب کو اپنے گناہ دی توبہ تے معافی مانگ لے آجے. اللہ تعالیٰ سانو اج دی رات معاف فرمائے. ساڑے گناہاں تے پردے پا کے گناہ معاف فرما کے نیکی تے رب استقامت نصیب فرمائے. آمین. واخر دعوانا الحمدللہ رب العالمین. جی اے بھائی 18 مئی بروز پیر محفل میلاد شریف ہو رہی شیخ پورا روڈ بدو پلی تو نظام پورا ڈھاکہ اتھے تمام احباب